نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا ونبينا ورسولنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وشفيعنا وقرتنا وقرة عيوننا ورؤوفنا ورحيمنا وحريصنا وكريمنا وأنيسنا ومعيننا ومولانا ومأوانا وملجأنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوحى إليه شيء صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين از اول تاخر حضور پر نور شافع یوم النشور سید العالمین قائد الغر المحجلین خاتم النبیین امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی محبت میں سرشار تمام غلامان مصطفیٰ آپ حضرات اہل سنت کے جلسوں میں جلوس میں محفل میں کانفرنسوں میں تشریف لے کر جاتے ہیں علماء واعظین خطباء کو سن کر اپنے ایمانوں کو تازگی بخشتے ہیں میرا خیال ہے کہ اہل سنت کا کوئی ایسا واعظ اور عالم نہیں ہوگا جو اپنی تقریر کے خطبے میں یہ درود شریف والی آیت نہ پڑھے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یہ آیت پڑھی جاتی ہے اور اس پر اہل محبت فرماتے ہیں کہ جب کسی جلسے میں اور کسی مجلس اور محفل میں یہ آیت پڑھی جائے تو جو حضور کے امتی ہیں غلام ہیں ان پر لازم ہوتا ہے کہ وہ سرکار کی بارگاہ میں درود پاک کا نذرانہ پیش کریں یہ میں ایک مسئلہ عرض کر رہا ہوں محقق علماء سادات مشائخ اور زعماء ملت سرزمین حضرت استاذنا الکریم محدث اعظم پاکستان مولانا سردار احمد صاحب رضی اللہ تعالیٰ عنہ آپ سٹیج پر موجود ہیں اور بزرگ بھی یہاں پر جلوہ گر ہیں تو جتنے میرے نوجوان ساتھی ہیں وہ نوٹ کر لیں کہ آج کے بعد جب بھی یہ آیت پڑھی جائے تو اس کے بعد یہ جو کہا جاتا ہے جی آپ تسی بھی پڑھو تو تسی بھی پڑھو تو تسی بھی پڑھو تو سجے والے تو کھبے والے تو
حضور قبلہ امیر المجاہدین رحمت اللہ تعالی علیہ فرماتے تھے کہ بھائی جڑی قوم نو اے کہنا پوے کہ یار درود پڑھ لے، فرمایا پھر انہیں اپنے نبی دے نال کی پیار کیا۔ ایک تو یہ مسئلہ ذہن میں رکھیں۔ دوسری بات یہ ہے، یہ میں آپ کو اس لیے کہہ رہا ہوں کہ آپ نے تو آج ایک تاریخ رقم کر دی ہے اور تاریخ بنا دی ہے۔ تاریخ سنانا یہ بڑا آسان کام ہوتا ہے، کوئی بھی سنا سکتا ہے، اور تاریخ بنانا یہ بڑا مشکل کام ہوتا ہے۔ تو میں یہ چاہتا ہوں کہ یہ قیمتی گھڑیاں ہیں تو اس میں یہ بات آپ کی، اور پھر آج اعلیٰ حضرت کا عرس پاک بھی ہے بریلی شریف میں، وہ آخر میں جو ساتھی کھڑے ہو کر حضور کا ذکر سن رہے ہیں محبت سے، میں آپ سب کو سلام پیش کرتا ہوں۔ اور یہ مسئلہ یاد رکھیں، اعلیٰ حضرت نے فتاوی رضویہ شریف میں یہ حدیث نقل کی ہے، میں گفتگو کا آغاز اس سے کرتا ہوں۔ سرکار محدث بریلی فرماتے ہیں، جلیل القدر محدثین سے آپ یہ حدیث پاک لے کر آئے کہ حضور پر نور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ اللہ تعالیٰ نے میری قبر انور دے ہوتے ایک فرشتے دی ڈیوٹی لائی ہے، ایک فرشتہ مقرر کیتا ہے، اور اس فرشتے دی سارے فرشتیاں نالوں وکھری خوبی ہے کہ آتا اللہ اسماء الخلائق۔ سرکار نے فرمایا زمین دے ہوتے جتنیاں بولیاں جاندیاں، اللہ نے ہر بولی دا علم اس فرشتے نو عطا فرمایا ہے۔ دیکھو یہ منظر روز روز نہیں بندے، یہ بنان نال بندے بھی نہیں، تے اگر تہاڈا ایمان تہاڈی محبت تانوں اجازت دے تے میں تانوں حدیث سنا رہا تے ادھے تے سبحان اللہ خوش ہو کے فرما چھڑ کہ اللہ دے حبیب فرمانن کہ اسماء الخلائق، انہوں اللہ نے روح زمین دے ہوتے جتنیاں بولیاں جاندیاں، زبانہ بولیاں جاندیاں، وہ ساریاں بولیاں نو سمجھدا ہے کہ اے کیڑی بولی، اے کیڑی بولی، اے کیڑی بولی، یہ ساریاں بولیاں نو سمجھدا ہے تے کردہ کی ہے، تگڑے ہو کے بہنا ذرا۔ حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرمانن جدوں کوئی میرا امتی میری ذات دے ہوتے دروشی پڑھدا ہے، فرمایا اس فرشتے دی ڈیوٹی ہے وے کہ وہ فرشتہ او دا درود میں نو پہنچاندا ہے تے نال ایک کہندا ہے یا رسول اللہ تواڈے فلاں غلام نے فلانی جگہ تے فلانے وقت تواڈے تے درود پڑھیا، او دا اے نام ہے تے او دے والد دا اے نام ہے۔ تے کڈا خوش نصیب ہوئے گا اس مجمع دے اندر وہ آدمی جڑا اے چاہندا ہوئے گا کہ میں او خوش نصیب ہاں کہ یا رسول اللہ تواڈی بارگاہ میرا بھی نہ آیا تے میرے والد گرامی دا بھی نہ آ رہا ہے۔ تے کڈا بدبخت ہوئے گا او آدمی کہ جڑا حضور دی بارگاہ دے اندر اپنا تے اپنے پیو دا نہ پہنچا سکے پائیں۔ او فرشتہ کہندے یا رسول اللہ ہونے گلستان محمدی دے بار فلانا آدمی بیٹھا سی، او دا اے نانے تے او دے پیو دا اے نانے تے او بے کے تواڈی ذات دے تے درود و سلام پیش کر رہا سی۔ جنہوں میں حدیث شریف جڑی سنائی ہے، جنہوں پنجابی سمجھ آئی ہے، وہ ایک باری ہاتھ کھڑا کرے جنہوں سمجھ آئی ہے تے ہون ذرا سارے رل مل کے تے درود پاک دا نظرانہ پیش کرو۔ الصلاۃ اور محبت دینا۔ ہون اس حدیث پاک میں تو سنا چھڑی ہوتا مفہوم ادھے تے تبصرہ کیتا اعلیٰ حضرت نے، آج عرص اعلیٰ حضرت دا تے تسی تے بڑے خوش نصیب ہو، تواڈے کول تے او حضرت مولانا سردار احمد صاحب تشریف لے کے آئے جنہوں نے اس مدرسے پڑھیا جڑا مدرسہ 28 گٹھاں دے ہوتے مشتمل سی، بڑا نہیں سی مدرسہ، 28 گٹھ جڑا اعلیٰ حضرت مدرسہ انہوں ناپ سکتے ہو، منظر اسلام وہ 28 گٹھاں دے ہوتے، او دا رقبہ اتنا سی کہ انہوں ناپیا جائے تے 28 گٹھ بن دیں تے اعلیٰ حضرت نے فرمایا او دونی گال بن دی کہ بڑے بڑے مدرسے آون، فرمایا مدرسہ 28 گٹھاں دا ہے لیکن ساری زندگی دال روٹی گندم باجرہ تے اے سامان چیزاں آٹا تے فلانیاں شیواں منگن استے کسی دی تعریف نہیں کیتی، فرمایا جو چاہیدہ ہوندا سی سرکار کو منگدے سن، سرکار عطا فرما چھڑ دے۔
سنو جی اعلیٰ حضرت کا تبصرہ. ایک تبصرہ حدیث تے اتے کرتا ہے مرزا جیلمی تو تبصرہ سن کے بندے حضور کو دور ہو جاندے. ایک تبصرہ کرتا ہے غامدی, ایک تبصرہ کرتے میں اور الو دے پٹھے, ایک تبصرہ کر رہے امام احمد رضا بریلوی. تبصرہ سننا جی اعلیٰ حضرت دا. اے بھی کوئی تبصرہ ہویا جناب کہ بخاری حدیث بندہ سنا رہے ہوئے قوم نو تے بندے دے دل وچ حضور دا پیار نہ آوے, انتا بھی کوئی تبصرہ ہویا بھائی. بلکہ اسی تو ان رات نو فیصلہ آباد والے ہو بڑے ذہین ہو, میں امید کرتا ہوں تسی اس گل تو محظوظ ہو گے. سفر وچ رہندے ہیں تے کچھ کتے ایسے ہوندے ہیں جڑے بڑے ہی بھڑی نسل دے ہوندے ہیں. ہر گڈی دے پیچھے, ہر سائیکل دے پیچھے, ہر موٹر سائیکل دے پیچھے انہوں نے 40-50 دی سپیڈ تے دوڑنا ہوندا ہے. تے ہن کتے سمجھدار ہو گئے, کتے دوڑ رہے ہوندے ہیں گڈی دے پیچھے تے میں کہہ چھڈاں چپ کر جا تیرے منہ جیلمی پا چھڈاں کہ کتا سمجھ جاندا ہے. بھائی میں کتیوں نو سمجھ آ گئی ہے, اینا بے غیرتوں نو سمجھ نہیں آئی. اصل گل لے وے کہ محمد کا در چھوڑ کر جانے والوں, ہوا اگر نہ گزارا تو پھر کیا کرو گے, ہمیں کیا تم خدا ہی کو مانو, خدا ہی اگر نہ مانا تو پھر کیا کرو گے. اور اے جڑا تانوں ایتھوں لے کے تے اوتھے تک منظر نظر آ رہا, پھر سجے پاسے پھر کھبے پاسے, اے دے بارے اقبال قلندر لاہوری نے ایک جملہ کیا. اقبال کہندا سیرت فرزندہا عظم مہات, جوہر صدق و صفا عظم مہات. اقبال کہندا ماما چنگیوں من تے پتر حضور دی ختم نبوت دے پہرا دیندا ہے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. اعلیٰ حضرت کا تبصرہ کنے کنے سننے جی حدیث پاک دے ہوتے ہاتھاں چو نور نکلنا چاہیے ہے جو نہیں نور نکلے ہاتھاں چو. بھائی اللہ دیو بندے اپنے محسنہ دی قدر کر دیں. اعلیٰ حضرت ساڑھے یار ترکڑی نہیں ہوندی, معیار ہے اعلیٰ حضرت. حضرت مدرس الحدیث شیخ احمد مغربی رحمت اللہ تعالیٰ علیہ کعبے دے اندر مکہ شریف دے اندر سین حرم دے اندر بیٹھ کے آپ درس حدیث دیندے سن. تے آپ دے کول جدوں کوئی بندہ ہندوستانی چو جاندا سی فرماندن اذا جاء رجل من اہل الہند نسألہ عن الشیخ احمد رضا. فرمایا پوری دنیا تو لوگ آج کرن آنن شکلوں پچانے جانن, انڈونیشیا دائے, ملیشیا دائے, پرتگال دائے, بنگالی ہے, مروکو ہے, انڈین ہے, کینیڈا تو آیا ہے, برطانیہ تو آیا ہے, لاہور تو آیا ہے, پاکستان تو آیا ہے. دورو ویک کے پتہ چل جاندہ ہے کتوں آیا ہے. تو پھر بندے پوچھتے ہیں بھائی فلانی جگہ تو آئے ہیں تو کی لے کے آئے ہیں. تو حضرت شیخ مدرس الحدیث فی الکعبہ شیخ احمد مغربی رحمت اللہ تعالیٰ علیہ کے سامنے جب کوئی شخص آپ کو محسوس ہوتا تھا اے ہندوستانی چو آیا, انڈیا چو آیا, تو آپ انہوں بلاندے سن فرماندے سن ہندوستانی چو آئے, وہ کہندہ سی ہاں میں ہندوستانی چو آیا. تو آپ نہیں سن فرماندے بھائی اتھو کوئی چادر لے کے آئے, کوئی اچھی دھوتی لے کے آئے, کوئی پان سپاری لے کے آئے, کوئی پان دا پتہ لے کے آئے. انہوں پوچھتے سن ایک کوئی گل نسألہ عن الشیخ احمد رضا, پوچھتے سن داسو امام احمد رضا نو جان دے تو تیرے اعلیٰ حضرت نے تو جان دے. تو فَإِذَا مَدَحَهُ, جب وہ کہتا ہاں ہاں میں تو اعلیٰ حضرت کو جانتا ہوں. کون سے اعلیٰ حضرت جنہوں نے کنز الایمان لکھا, کون سے اعلیٰ حضرت جنہوں نے حضور کی ختم نبوت پر پہرا دیا, 6 رسالے لکھے. دیو جی فتاوی رضویہ 6 رسالے اعلیٰ حضرت نے فتاوی رضویہ شریف کے 15ویں جلد ہے. آپ نے 5 رسالے اس فتاوی رضویہ کے اندر مرزائیوں دے خلاف لکھے اور فرمایا قیامت والے دن تک ایک سطر تے بڑی دور دی گل لے. فرمایا جڑا میں ایک حرف مرزائیوں دے خلاف لکھ چھڑیا وہ دے ایک نکتے دا جواب بھی کوئی نہیں دے سکتا. رسول اللہ رسول اللہ ایک نکتے دا جواب بھی کوئی کل کے رضا ہے. خنجر خون خار برقبار آدھا سے کہہ دو کہ خیر منائے نہ شر کرے. بھئی آپ نے ختم نبوت ہوتے ایک رسالہ ہی کافی سی 6 کیوں لکھے؟ باقی آپ بتاتے روٹی ایسے کھائی جاتی ہے, سجا گوڑا اتے کر کے بہنا چاہیدہ ہے, انج ٹرنا چاہیدہ ہے. یہ ساری باتیں بھی بتانی ضروری ہیں. لیکن اعلیٰ حضرت سے پوچھا گیا کہ جناب 6 رسالے کا دلیل لکھ چھڑے نے, تے آپ نے وہ دا جواب صفحہ نمبر 87 دے اتے دیتا.
جواب بڑا تگڑا نے کہ تگڑے ہو کے سننا. حضرت امام اہل سنت کشتہ عشق مصطفیٰ آپ نے فرمایا کہ مجھے میرے سرکار ابد قرار حضور پر نور سید الابرار صلی اللہ علیہ وسلم نے محض اپنے کرم سے اس خدمت پر مقرر فرمایا ہے. اے پنجابی سمجھو فرمایا اے احمد رضا خود نہیں لکھ رہا, اے ڈیوٹی سرکارہ نے لائی ہے. تیدا مطلب پتہ ہے کی ہے؟ ایدہ مطلب ہے جڑا ایتھے لکھیا گیا, فرمایا قیامت تک جڑا بندہ حضور دی ختم نبوت ہوتے گل کرے گا, اب کوئی یہ نہ کہے کہ مولانا رضوان صاحب فلانے بندے دے کہن دے ہوتے کانفرنس کروا رہے ہیں, یا فلانے دے کہن تے کروا رہے ہیں, یا فلانے دے کہن تے. کوئی یہ نہیں کہہ سکتا کہ علامہ نورانی فلاں کے کہنے پر نکلے, فلاں کے کہنے پر نکلے. کوئی بندہ یہ نہیں, سب سیٹ نہیں لئی بھائی لبیک والے نے, لیکن مرزائیاں دیا چیکا نکلیاں کہ نہیں؟ اولی بول رہے ہو, تقریر میں کر رہے ہیں, واپس میں جانا, پریشان تسی ہو. بھائی ختم نبوت پہ چون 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 کے ذریعے تو بات نہیں نہ ہوتی. ختم نبوت پہ جب بھی بات ہوگی حضرت تاجدار گولڑا مامور من الرسول حضرت فخر السادات امام المسلمین حضرت پیر سید مہر علی شاہ صاحب رضی اللہ تعالیٰ عنہ کو مرزے نے خط لکھا. اس نے کہا ختم نبوت کے حوالے سے میرا اور آپ کا مناظرہ ہے, اور جلدی جلدی آمنے سامنے بیٹھ کر لکھیں گے. جڑا بندہ قرآن دی تفسیر جلدی لکھ لے گا مان لوانگے ایک ایک بندہ حق دے اتے. پیر صاحب نے فرمایا چبلا زمانے دیا, جڑا جلدی لکھتا ہے نبی نہیں ہوندہ, وہ تو منشی ہوندہ ہے, وہ تو منشی ہوندہ ہے, وہ تو حساب کتاب ستا کھاتا بنانا اللہ ہوندہ. فرمایا ایک ہی گل کر چھڑی, فرمایا قادیان دی زمین چھڑ, لاہور داتا صاحب دی نگری آ, آمنے سامنے بے. فرمایا تو کہنے کہ جڑا جلدی لکھے گا انہوں حق تے مننا گے. فرمایا اسی قلم جو تے توجہ پاواں گے, قلم خود بخود حضور دیاں شانہ لکھے. کافر ہے قادیانی, کافر ہے قادیانی, کافر ہے قادیانی. قلم خود لکھے گی. انہوں قلم کنے لکھے گی؟ انہوں تھے ایک بابا کھڑا ہو گیا, انہیں کہا جناب قلم کنے لکھے گی؟ فرمایا جیلم اکیڈمی جو تو نہیں پڑھیا, جڑا ہے کہندہ بابے تے شاہی کوئی اجیا. ایک ہفتہ ہویا داتا صاحب دا عرص پاک ہویا ہے, آگے بابا جی دا عرص پاک آن لگیا ہے. کہندہ بابے تے شاہ کوئی نہیں. میں کہا لاہور جڑا رش ہے تیرے پیو دا ولیمہ ہو رہے ہیں. اکیڈمی بیٹھ کے اینج اینج کردہ سی, اینج اینج جی ہاں یہ فیصلہ آ گیا ہے, تو یہ جب کوئی واپس کروائے گا تو اس دن میں مانوں گا. اینج اینج کردہ سی. میں کہا تیرے اینج اینج کرن نال کچھ نہیں ہویا, ایک واری ظہیر الحسن شاہ نے اینج کیتا سارا کچھ ہو گیا. یا رسول اللہ, یا رسول اللہ, یا رسول اللہ, یا رسول اللہ. جی یہ فیصلہ واپس نہیں ہوئے گا. اجی تک دو شکوں نے واپس نہیں ہیں, مولوی خوش ہو گئے. یہ تحریک لبیک یا رسول اللہ کا اعجاز ہے کہ تحریک آج بھی اس موقع پر کھڑی ہے کہ دو شکوں نال گل نہیں مننی. اے فیصلہ تینوں سارا واپس لینا پڑنا ہے. یا رسول اللہ, یا رسول اللہ. اتنی ڈاٹی گل کے میں کر لیں دے. میں کہا ابھی میں راستہ بھول کر سائیاں والا سے آگے چلا گیا, ہم واپس آ رہے تھے. صرف 1 لاکھ روپیہ جس ملازم کی تنخواہ تھی, ان کیا یار اسی پروگرام تے جانا ہے, کدی ون وے بھی جاننا کوئی کفر نہیں ہوندہ, تے جان دے تے اسی تو انہوں نے کہا جی نہیں جا سکتے, قانون ہے. میں کہا 1 لاکھ روپیہ جڑا تنخواہ لیندہ ہے وہ اپنی سرکار دے نال اتنی وفا کر سکتا ہے. ہم نے تو اپنی گردن ہی رسول اللہ کے لیے رکھی ہوئی ہے. یا رسول اللہ, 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 یا رسول اللہ. پھر جو میرے نوجوان, مجھے آپ سے ایک بہت بڑا لالچ ہے. وہ لالچ یہ ہے کہ آپ کا ایمان بچ جائے, کیونکہ سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے, سونے والوں جاگتے رہنا مرزائیوں کی رکھوالی ہے. ہمیں آپ سے ایک لالچ ہے, ورنہ آپ بندے کہتے ہیں
इन्ना चीख चीख के क्यों बोल दें? मैं कहा बह कुर्सी ते एक बारी आके बह, तेनू पता चलेगा कि इस मौजू दे उत्ते हल्की गल हो सकती नहीं है। ताजदारे गोलड़े नू कहने लगे जनाब इन्नी बड़ी गल के कलम नू हुक्म देंगे, कलम आप ही लिखेगी, ते जे कलम ना लिखे फिर की करोगे? आपने फरमाया बाबिया किथे वाल चिट्टे किते नहीं, फरमाया तू कलम दी गल कर रहे, कल रात में हुजूर ने अपना दीदार अता फरमाया और फरमाया ओ मेरे अली तू अपना उजरा छड़ के साडी खत्म नबूवत ते पहरा देने वास्ते लाहौर आ गया है। तुमने अपना सिस्टम नहीं देखा, अपने मुरीद नहीं देखे, अपने मोतकिद नहीं देखे, सब कुछ छोड़कर मेरी खत्म नबूवत पर पहरा देने के लिए लाहौर आ गए हो। कलम तो शय ही कोई नहीं, ऐ मेरे अली ये कलम का तो मसला ही कोई नहीं। अगर आज मिर्जा तुम्हारे सामने आकर कहेगा मेरे अली मुर्दे जिंदा करो, फरमाया मेरे अली तू मुर्दे पे निगाह पाएगा, सी मुर्दे जिंदा करवा चाहे। सोच सकता है जनाब मुफ्ती साहब ने अजी आके सलाम आने ही बैठे थे, आने ही बैठे पंजवा गेर ला छड़िया। मैं क्या असी सड़ रहे हैं, असी अग दे उठे उत्ते बैठे हैं, सानू पता है कि हालात अगे किधर जा रहे हैं। और कोई कह सकता भाई जेल में डिस्कस करने नाल की होएगा। सरकारे मुहद्दिस बरेली आला हजरत इमाम अहमद रजा खान से सवाल हुआ, सफा नंबर 165 जिल्द नंबर 15 पे किसी ने पूछा हुजूर तकवियतुल ईमान पढ़ने का हुक्म क्या है? तकवियतुल ईमान ये वो किताब है कि जिसके अंदर लिखा गया कि नबी आम इंसानों की तरह है, जिसके अंदर ये बात लिखी हुई थी कि नबी को गैब, नबी को दीवार के पीछे का इल्म भी नहीं है। मैं क्या कड़े मिस्त्री को दीवार बनवाई है, तू मैनू मिस्त्री दस जिन्हें इतनी उच्ची दीवार बना ली कि जिदे पीछे का इल्म हुजूर नू नहीं है। और कोई गैब क्या निहा हो भला, जब ना खुदा ही छुपा तुम पे करोड़ों दरों। दीवार के पीछे उस किताब के अंदर ये बातें लिखी हुई थी, ये बकवास, ये मुगल्लज़ात कि जिसका नाम मोहम्मद अली है वो कुछ नहीं कर सकता। आला हजरत के पास मसला है, लोग हमसे पूछते हैं जेल में को सुनना क्या है, मैंने कहा हराम है। आला हजरत से पूछा गया जी इस किताब को पढ़ने का हुक्म क्या है? सुनो जी आशिक इसको कहते हैं। आला हजरत ने दो बंदियां दा, दो तरह के लोगों का ईमान बचाया, एक मौलवी एक मैं तो तुसी अवाम, क्योंकि मौलवी दलीला नाल मनदे ने, मौलवियों दे ईमान बड़े कच्चे होंगे। ये दूजे नूं कहंदे बिस्मिल्लाह पढ़ के ते दरिया कोलों रस्ता मंगो, दरिया रस्ता देगा, आपे पैर भी नहीं रखते। ईमान कच्चा है, यकीन कच्चा है। ते आला हजरत ने मौलवियों नूं दलीले इन्नी ते लिम्मी ते मंतिक ते फलसफा ते हैयत ते हंदसा ते उरूज ते कवाफी ते बयान ते बदी ते इन्हां जरिए दस्या कि मौलवियों इधर आओ ते जड़ी अवाम सी मैं ते तुसी। आला हजरत ने साडा ईमान इंज बचाया कि हुजूर दे दुश्मनां दे बारे बड़े डाढ़े फतवे दिते, इतने डाढ़े फतवे दिते, बंदे इन्ना डाढ़ा फतवा, इन्ना डाढ़ा फतवा। हज़रत सैयद दीदार अली शाह साहब ने आके क्या कि हुजूर एक मौलवी है, बड़ा बड़ा मौलवी है, उन्हें हुजूर नूं दौराने तकरीरें क्या छड्या कि हुजूर यतीम है, उन्हें दे बारे शरी हुक्म किए। मौलवी कहेंगे जनाब 1.5 महीने बाद आना फिर तुहानूं फतवा देंगे। आला हज़रत ने फरमाया इधर ही बैठो, इधर ही बैठो। अभी गया इंज गया ते आया, कलम पकड़ा, और कलम भी तो कोई आम नहीं है। कलम पकड़ के आपने फरमाया कि पहला हुक्म ये है कि ये कुफर की हद को छू गया है। जिसको मेरी बात समझ आ रही है वो कंजूसी ना करे, ये कुफर की हद को छू गया है। दूसरा इसके बारे में हुक्म ये है कि इसके पीछे नमाज पढ़ना जायज नहीं है। नारे लगाने से क्या मिलता है? नारे लाने की मिलता है? मैं क्या जलिया बदर फतह होता है, हाँ बदर फतह होता है, ओहद फतह होता है। क्या सामने मौत खड़ी है, वो लगे ना ना जाना। आमिर इब्न अकबा ने क्या हुजूर दे हाथ उत्ते बैत करके आया, या रसूल अल्लाह असी मैदान जिहाद दे अंदर इंज लड़ांगे कि तुहाडियां अखां ठंडियां हो जाणगियां, अखां ठंडियां हो जाणगियां। ते इंज करन नाल भी बड़ा कुछ होंदा है। ए बाबा ए ते बड़ी गल है, बाबा जी सिर्फ आके खंगूरा मारते सन ना ते ओ हिंदुस्तान तक अगले ना मूत्र निकल जाता सी। ताजदारे खत्म नबुव्वत भाई
سبحان اللہ. شیرو بیٹھ کے نعرہ لانا ہے. دیکھو نا بھائی ہن اے تے نہیں نہ ہو سکتا کہ بھائی کوئی کہے جی ایتھے نعرہ نہیں لگنا. نعرہ تے سرکار دا ہے, نعرہ تے لگنا ہی لگنا ہے. جنہوں نے اپنے نعرے لگوائے ان کا نام مٹ گیا اور قیامت تک رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا یوں ہی ان کا این زندہ باد دا نعرہ لاؤ کہ کوئی دو چار میناریاں رہ گئی ہیں نا جی اگر مرزائیاں دیا یا لوگ چھپ کے کدھرے بیٹھیں. ویسے تے جدوں انہوں نے اس پروگرام دا پتہ چلیا سی کہ بھائی پروگرام ہو رہا ہے تو کون کروا رہے ہیں, سر پھرے آ کون رہا سر پھرے. تو پریشانی تو پہلے ہی شروع ہو گئی تھی کہ جڑی کوئی رہندی کسر ہے تسی کٹو. تاجدار ختم نبوت نہیں اجی ایمانی نا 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 اجی ایمانی جذبے نال تسی نہیں بولے. اجی تسی رکھ رکھاؤ کر رہے ہو. ایمانی جذبہ ہے 85 سال عمر حضرت مادی بن کرب دی تے میدان یرموک دے اندر تشریف لے گئے تے سامنے جڑا بندہ او عیسائیاں دا پہلوان آپ دے نال مقابلہ کرن واسطے آیا اور میدان وچ آ کے کہنے لگا تسی میرے نال مقابلہ کرنا ہے. آپ نے فرمایا جی جی میں ہی مقابلہ کرنے کے لیے آیا ہوں. انہوں نے کہا میں 1000 بندے نو کلے پچھاڑ تو کیویں میرے نال مقابلہ کریں گا. کہ آپ نے باواں ٹونگ کے نہ فرمایا تھلے آ کے گل کر گھوڑے تو تھلے اتر. تھلے اتریا تے آپ نے دے گھوڑے دی پوچھل پھڑ کے فرمایا کہ پیو دا ہے تے پہلے پوچھل چھڑا کے وکھا چھڑ. تے 40 پہلوان حضرت مجدد پاک دی زلفاں دے نال لٹک کے تے آپ دی گردن نو تھلے کرن دی. او کہندے سن کہ جہانگیر کے سامنے ایسے کرے. فرمایا میں نور اللہ قادری نہیں ہوں, میں اسلامی نظریاتی کونسل کا مولوی نہیں ہوں. وہ کہنے تھے با اینج کر لو یہ بلا بس ایسے کر لو. آپ نا کھڑے ہو گئے, آپ نے اپنی گردن مبارک ذرا اینج کی تھی. تو مجدد پاک کون جی مجدد پاک؟ آپ کے خلیفہ حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ تعالی علیہ نے لکھا, فرمایا میرے پاس مجدد پاک کا صرف ایک تبرک تھا کہ جس جگہ پر حضرت مجدد پاک سجدہ کرتے تھے اس مصلے کا کوئی ایک ٹکڑا میرے پاس آ گیا, چھوٹا سا ایک ٹکڑا اور اس پر حضرت مجدد پاک کی پیشانی اللہ کی بارگاہ میں سر و سجود ہوتی تھی. آپ سجدہ کرتے تھے اللہ کی بارگاہ میں. وہ ایک ٹکڑا آپ دے خلیفہ حضرت صاحب حضرات القدس دے کول آ گیا. فرماندے نو ٹکڑا لے کے میں گھر آ گیا مسلے دا کہ میں انہوں اپنی پگڑی سی کے نا پگڑی چھپا کے رکھ چھڈیا کہ میں رات نو انجی سو گیا. فرمایا اس ٹکڑے دی برکت دے نال میں نو ایک رات دے اندر رسول اللہ دا 11 واری دیدار ہویا. یہ ہے مجدد. ٹکڑا رکھا ہے مسلمان دیتے نماز پڑھ دیں تو انہوں نے ایتھے رکھ چھڈیا. فرماندے نے ایک رات دے اندر میں نو 11 واری حضور دی زیارت نصیب ہوئی. تے او زلفن سے آپ دی لمبیاں زلفیں تھے تک تو 40 پہل آپ انج نہ کیتا, جہانگیر کے سامنے انج نہ کیتا. تو انہوں نے پہلوان بلائے بمبئی تو, انڈیا تو, امرتسر تو, کلکتہ تو, بڑے پہلوان رستم وہ آ کے اپنی زلفوں دے نال لٹک دے سن کہ بھائی یہ گردن انج کر. آپ نے گردن ایک باری انج کر لی اس طرح, وہ گردن انج نہ کر سکے. انہوں نے کہا قبلہ یہ کیا مسئلہ ہے؟ فرمایا کوئی اور مسئلہ نہیں, بس صرف اتنی بات ہے کہ قوت سلطان و امیر از لا الہ, حیبت مرد فقیر از لا الہ. فرمایا یہ تو لا الہ کی برکت ہے. اے ایمانی جذبہ ہوندہ ہے. اللہ دیو بندیو تو علی تے نال علی گلی جواز نہیں گئی. ایمانی جذبہ